اللہ انہاں دی محنت کو اللہ قبول و منظور فرمائے اور ساڈے عزیز حافظ اسران محمود صاحب جنہاں دے شوق اور جنون دی وجہ نال ماسٹر زاہد صاحب دے آرڈر کے میں بڑا طویل سفر کر کے تھوڑی عدالت عالیہ وچ حاضر ہویا جتنا ٹائم ہے وہ میں اللہ کے وہ رسول کا ذکر کر ساں اودی توفیق نال جڑا خالق و مالک ہے اللہ سب تے رحمت فرماوے اس کا توجہ نال نعرہ لا دیو میں نوکری شروع کرا نعرہ تکبیر پچھلے کوشش کرو بیٹا نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری بآواز بلند درود شریف پڑھو میرے آقا کی ذات پہ اللہم صلی علی محمد تھوڑی آواز بریک کر دیں آواز بریک کر دیں بیٹا آواز بریک کر دیں اور ایکو بھی تھوڑا کم کر دیں تاکہ زور بھی نہ لگے اور شریفانہ انداز میں درود شریف پڑھو سارے پھر بآواز سے بولو درود شریف مہربانی تکلیف معاف بیٹا ہے محسوس تو نہیں کیا آپ مہربانی الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلی جنتی خوش نہ ہو آج تم گر تیری بارات ہے بڑی توجہ ہو گئی خوش نہ ہو آج تم گر تیری بارات ہے جان جائے گا تو کیا تیری اوقات ہے اللہ تھوڑی حیاتی کرے بس جڑے آئے بیٹھے ہو کئی جسمانی آئے بیٹھے ہو مگر روحانی لیوے بیٹھے جڑے روحانی بیٹھے ہو میادہ پیا خوش نہ ہو آج تم گھر تیری بارات ہے اللہ قبول کرے جان جائے گا تو جلد کیا تیری اوقات ہے دولت مندوں کی کہانی ان کی قبروں سے جا کے پوچھ 4 دن کی چاندنی پھر اندھیری رات ہے سبحان اللہ 4 دن کی چاندنی مہربانی سائیں 4 دن کی چاندنی پھر اندھیری رات ہے اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے سکندر جب گیا یہاں سے دونوں حال بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے اللہ پانی حیاتی کرے اجڑ گیا وہ باغ بیٹا میں تو دیکھو حافظو اسا قرآن بھی میں پڑھ دے ہو جی میں نے سن رہے ہو آدھا میں کیا پیاں اجڑ گیا وہ باغ جس
لاکھ مالی تھے سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے بڑی کیا بات ہے تو سر سونا نہ سنو ہاتھ اگلی لین میں فیصل نہ پڑا اے مالی نہ دے گالی بگاڑا ہم نے کیا تیرا اے مالی نہ دے گالی بگاڑا ہم نے کیا تیرا چمن ہے سیر کرنے کا نہ گھر تیرا نہ گھر میرا جائیں گے جب یہاں سے کچھ بھی نہ پاس ہوگا 2 گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا بولو میرے نال جنہ دیا زبانہ ہے سر نہ ہلاؤ سر بڑھتے ویلے ہردائے زبان ہلاؤ گے زہرانہ بابا راضی ہو جائے میں ملتان وچوں آیا تسی کوئی شکھر وچوں نہیں بھی آئے بیٹھے اتھائی بیٹھے ہو کوئی تھوڑا میں نو فریش کرو میں پتھرہ وچ نہیں بول رہا میں نبی دے نوکرہ وچ بول رہا جی لنگر کھاون نال کل خانی نہیں ہوتی کل پڑھن نال کل خانی ہوتی کیا بات ہے آخر ہم بھی جو پڑھ کے بیٹھے ہیں اسٹیج فیکٹری ہے میں ہوں ہم بھی چاہتے ہیں ہمارے ساتھ کوئی بولے بھی چاہیے میں کیا دپیاں زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا شاباش زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا ماسٹر زید تیرے بھائی نو 23 سال ہو گئے نبی کر دے یہ 4 لینا میرے محبوب ہے میں ہزارہ موضوعات پہ بولا سر یہ 4 لینا میں پڑھتا جڑا میں بہت پسند ہے میرا دل ہے آج میں پڑھ دے ماں توڑا دل ہوئے تا سن لوئے ملے قطرہ عشق محمد دا بسم اللہ کیا بات ہے کوئی جنید بغدادی نہیں بڑھنے چاہتے کوئی بختیار کاکینی سے بڑھنا چاہتے گلاس بھی نہ دے وے اللہ جام بھی نہ دے وے صرف اتنا چا دے وے کیا ملے قطرہ عشق محمد دا بھئی تخت شہیدی لوڑ نہیں دل مست روے وچ مستی دے بھئی عقل دنائی دی لوڑ نہیں بھئی عقل دنائی دی لوڑ نہیں میرے قلب سیاہ گناہگار دے وچ تیری یاد دا دیوا عقل دروے دل نی جگ جگ قبر حشر کسی بئی روشنائی دی لوڑ نہیں کسی بئی روشنائی دی کسی بئی روشنائی دی لوڑ نہیں کر اپنے حبیب دا عشق ادا سارے جگ تو بھی بے نیاز چکر سر چھپ در میں تیرے در اتے در در دی گدائی دی لوڑ نہیں ظفر بھائی دی کل خانی تے آوانا لے میں آدھا کیا پیاں کر اپنے حبیب دا عشق ادا سارے جگ تو بھی بے نیاز چکر سارے چھپ دروے تیرے در اتے در در دی گدائی دی لوڑ نہیں مخدوم دا عرض قبول تھی دربار الہی دے اندر نونو وچ عشق نبی ہوئے کسی بئی اشنائی دی لوڑ نہیں
शाबाश सुभान अल्लाह की को कौन कर दे किसी मई अशनई की लोहड़ नहीं मिलेगी जन्नत पिएगा कौसर कब्र में उसको ही चैन होगा नमाज उसकी कबूल होगी जिसके दिल में हुसैन होगा सुभान अल्लाह जिसके दिल में शाला ये हाथ तुम्हारे हजूर दे रोजे नु लगे सरकार ये जो हाथ उठ रहे हैं दुआ ही हम कर सकते हैं इस राज से वाकिफ हैं जमाने वाले जिंदा है मोहम्मद के घराने वाले कुछ मिट गए कुछ मिटते हैं शबीर तेरा नाम मिटाने वाले क्या जमीन क्या आसमान है क्या जिन्न क्या इंसान है सेहरा तेरा कुरान है बलगल उला बेकमाल ही सीरत तेरी बाकमाल सूरत तेरी बेमिसाल आशिक तेरा है बिलाल कशफत तो जावे जमाल ही मिस्कीन दा तू दिल पर सी कदर ते बेहतर नहीं तेरा कोई हम सर हसनत जमीओ खिसाल ही सलमान यहया दाऊद हैं आशिक सबे मौजूद हैं पढ़ते तय ते दरूद हैं सल्लो सारे मुंह मिठा कर लो अपनी किस्मत बना लो पढ़ो सारे अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिमु तस्लीमन कसीरन कसीरा माशाअल्लाह माशाअल्लाह। तो सब में जितना बैठे हैं असा तरह तरह के ज़ैके चखे हुए हैं जी मसलन दूध का ज़ैका तुसां भी चखिया है मैं भी चखिया है तवज्जो है मेरे बच्चे बिस्मिल्लाह माशाअल्लाह। पानी का ज़ैका तुसां भी चखिया है मैं भी चखिया है अंबा का ज़ैका अनारा का ज़ैका मुख्तलिफ फल फलावर हैं जिन्हां दे ज़ैके तुसी ते मैं चखी बैठे हो मगर एक ज़ैका ऐसा है तुसा चाहो ते भावे ना चाहो मैं चाहवा ते भावे ना चाहो वो ज़ैका तुहानू मैनू चखना पएगा हाली अद्धे बंदे ज़हनी तौर पे कोई साथ नहीं दे रहे मेरा मैं आदा पिया मेहरबानी करो सूबेदार साहब भी तुहाडे वांगू मजबूत हा तुहाडे वांगू ज़माने ते रहा हा वो भी ज़ैका चख लिया तुसा ते मैं भी वो ज़ैका चखना है तुसी भावे लाइक करो भावे डिसलाइक करो भावे उक्का पसंद ना करो वो ज़ैका तुसा ते मैं चखना है वो ज़ैका है मौत दा ज़ैका ये गूगल का ज़माना है मोबाइल का ज़माना है यहाँ जो बात की जाती है उस पर लोग सर्च करते हैं मैं आले सुन्नत दा निक्का जियां वायदा में जड़ी गल करांगा इंशाअल्लाह मैं शहबाज गिल बन के नहीं बोलांगा मैं अताउल्लाह तारड़ बन के नहीं बोलांगा मैं नबी दा फरमान पढ़ांगा या रब दा कुरान पढ़ांगा मैनू 23 साल हो गए मैं चिट्टी दाढ़ी में कोई मदार पुना नहीं दिखा रहा मैं मरना है तुहाडी गल नहीं करदा मैं मरना है मेहरबानी करो अगर ज़ैका चाहते हो चंगा टेस्ट भी कुरान विचों करवाने हैं अगर ज़ैका कड़वा चाहते हो तो ओदा जिक्र भी मैं कुरान विचों करदा बंदे यही आते कि इन्होंने मुल्तान मौलवी बुला लिया कराची तो नाथ खान बुला लिया यसरान उन्होंने तो पैसा मान नहीं देता गल के दी है गल इन्हां दी नहीं गल या नबी दी होएगी या कुरान दी होएगी सुभान अल्लाह क्या बात है जिन्हें हाथ चाहते मैं राजी हां जिन्हें नहीं चाहता मैं केड़ा वोट आउट कॉन्फिडेंस ला बनाया बैठा हाथ चावन नाल पता लग जाता है कि बंदा नबी दे जिक्र दे नाल चल रहा है क्या बात है सुभान अल्लाह जी मेहरबानी बंदे गुजर खान दे इंग्लैंड दी अंबेसी में टाई टाई करके बोल दे जिथे इंग्लैंड दी समान फरसे में मिलती है नबी दे जिक्र च बोलो मदीने दी समान फरसे में मिलती है
ماشاءاللہ ماشاءاللہ جی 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 مہربانی وچوں وچوں سڑا ہویا بندہ تا ہوا دا چہرے تو پتہ لگ جاندے بھی مویا بیٹھا ہے اللہ دا ذکر کرن نال شکل حسین ہوندی ہے نبی دے ذکر وچ نسل حسین ہوندی ہے صحابہ دے ذکر وچ عقل حسین ہوندی ہے حسین دے ذکر وچ اندے ویکھو شکل حسین ہوندی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کیا بات ہے پیچھے نہ ویکھو جی جڑے آئے بیٹھے ہو تسی ویکھو بندہ جڑا آوے تانوں ویکھے تسی اودے نہ ویکھو واہ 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 تسی اودے نہ ویکھو آکھن گے ایویں بیٹھے نہیں انہاں نوں دسو اسا حضور دی محفل وچ بیٹھے بسم اللہ بسم اللہ تواڈے نورانی چہرے دی قسم تواڈے علاقے دے بزرگ فرمایا قدر نبی دا ایک ہی جانن واہ واہ تسی پڑھو ایک دفعہ پڑھو میں تانوں داد دینا سبحان اللہ ہاں قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے اللہ اکبر واہ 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 ہاتھ بلند کر کے نعرہ رسالت ہاتھ بلند کر کے شیرا ورگا نعرہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت جی کڑوا ذائقہ دا ذکر بھی قرآن وچ ہے بسم اللہ اور سنو گے قرآن بسم اللہ اللہ فرماتا ہے کلا اذا بلغت التراقیہ اے محبوب اس بندے کو مرتا ہوا دیکھیے کلا اذا بلغت التراقیہ محبوب اس بندے کو مرتا ہوا دیکھو اس کی گردن میں موت ایسے پھنس گئی تراقیہ جیسے مچھلی کا کانٹا گلے میں پھنس جاتا ہے اللہ اللہ یہ ہے ذائقہ کلا اذا بلغت التراقیہ اس کے گلے میں موت ایسے پھنس گئی جیسے مچھلی کا کنڈا گلے میں پھنس جاتا آپ دیکھیں کسی دکان پر جب گلے میں خدا نہ کرے مچھلی کا کانٹا پھنس جائے اکھاں باہر آوڑ پائے ویندیاں ہیں اتلا ہونٹ اتے تے تلوا تلیں ایمان نال کئی لوگ ہیں جب مرنے لگتے ہیں آپ دیکھیں انہیں دے نک ٹیڑا ہو ویندا ہے اکھاں پھٹ ویندیاں ہیں اور لب خشک ہو ویندے آقا فرمیندے موت دی سختی اتنا ہوندی ہے کہ 7 سمندراں دا پانی انہاں دے موتھے تے سٹ دے ہونا او اگر پانی مک گیا ہے اللہ اکبر اور پانی کوئی نہیں سوئی چینا وچ پانی مک گیا کلر صاحب دا پانی مک گیا گجر خان حبیب چوک پانی مک گیا پانی پلاؤ 7 سمندراں دا پانی انہاں دے موتھے تے سٹ دیو او ول بھی آدن العطش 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 آقا فرمیندے اگر ہوتا یہ میرا پکا نوکر اللہ اکبر واہ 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 اگر ہوتا میرا پکا نوکر ایک پاسے اسرائیل آتا دوسری جانب زہرا کا بابا آتا سبحان اللہ ایک طرف اسرائیل علیہ السلام آتے دوسری طرف زہرا کا بابا آتا پھر اس کو پتہ ہی نہ چلتا جیسے بچے کو انجیکشن لگتا ہے نا تو ڈاکٹر کہتا بیٹا پھول ول دیکھیے بچہ پھول کو دیکھتا ہے انجیکشن کا اثر نہیں ہوتا مرتے وقت بندہ رسول کو دیکھتا ہے موت کا اثر ہی نہیں ہوتا سبحان اللہ کلا اذا بلغت التراقیہ ایدے گچی وچ موت پھس گئی ہن ایدے نال ہے کیا وکیل من راک بندے دے سدو مولویاں نوں جڑا جھاڑ پھونک کر رہے اللہ دے ہن جھاڑ پھونک دی کیڑی لوڑ ہے پہلے تا اے فلماں ویندا ہا پہلے تا اے افتخار ٹھاکر دے ڈرامے ویندا ہا ہن اینو ڈرامہ بھی کھاؤ اینو قرآن کیوں سنا رہے ہو ہن قرآن دی لوڑ نہیں ہن تا نبیاں دے سلطان دی لوڑ ہے ہن تا صاحب نشان دی لوڑ ہے وزن انہ الفراق ہن نالا لے آدن وزن انہ الفراق ہون نہیں بچتا فلانے نو موت آئی وہی نے مویا فلانا ہی نے مویا اللہ فرمیدا ہون اے دی چدراہٹ ول ویکھو
مہربانی ایدی چدرا فیصل تقریر نہیں کر رہا خدا دی قسم میں قرآن پہ پڑھتا ہونے دی چدراٹ نال دیکھو ہون ذرا دکھائے میں آیت پڑھ رہی ہوں ترجمے دا پتہ مولانا صاحب تعاون کرو میرے نال توجہ دا صرف توجہ دا باقی قسمت دی بات ہے اسی امام ہی رہنا ہے جیسی فائد رہنا ہے اللہ فرمائے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ ادھے دیکھو ادھے وَالْتَفَّتِ مہربانی سر اللہ پاک قبول فرمائے آپ کو اللہ سلامت رکھے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ میرے بات تسی دیکھو جی وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ محبوب ہونے دیاں ایڑیاں ویکھ ایڑیاں رگڑ رہیاں نہیں ہون جی میں مرغا ذبح کرو نا تے پنجے مل دن تے روح نکلدی پئی ہوندی ہے قربانی دے جانور نو ذبح کرو نا تے میڈھے دا مولانا صاحبہ جنگھا نال جنگھا مل جن روح نکلدی ہے ہن چودھری نو ویکھو چودھری نو جیڑا دا فون کر رہا گا تو سارا پنڈی آ جائے گا فون کر رہا گا تو ڈی سی صاحب دے اے سی صاحب آ جان گے اے میرے فون دی مار ہے ایس ایچ او آج دے نال پڑھیا کیا ہے ہون ایدی پنڈلی نال پنڈلی پہ ملدی ہے اے ہے کڑوی موت اجازت دیو تو ہن مٹھی موت ہی پڑھا سبحان اللہ تواڈی کیا بات ہے تواڈی کیا بات ہے ماشاءاللہ جی بڑا سونا پہ سن دم جی میں جیرے ٹائم میرے پڑھنا ہے وہ یہ سران صاحب دا آڈر ہے میں پڑھ دینا زائد مٹھی موت کے لیے جیرے ویلے موت آوے نا مٹھی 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 نعرہ تکبیر ٹھہر جا فیضل ٹھہر جا انہیں دا موڈ نہیں ہے حالی میں نے سنان دا موڈ ہے مٹھی موت جڑے دلے آوے نا وہ میں دسے گا بندہ ہووے نا ماں ہووے نا انگلینڈ تے آوے 4 سال بعد تے دروازے وچ آوے تے بچہ ادھر ویکھے ماں دی وہ پھر بچہ دوڑ دا ماں دے سینے نال لگ جائے بے عین ہی جڑے ویلے عاشق نو آوے موت توحید و رسالت والے نو آوے موت اللہ فرمیندا یا ایتھا النفس المطمئنہ ترجعی الی ربک راضیۃ مرضیہ اطمینان والی روح آجا اطمینان والی روح آجا اس رنگ وچ آجا الی ربک راضیۃ مرضیہ تیرا رب تا تیرے تو راضی ہے ہن تو رب تو راضی ہو جا جھولی وچھے دیئے تیرے بچے جیویں ایویں رب دی رحمت وچ ویندی ہے او دے اُتے جڑا حضور دا عاشق ہووے او زعفران محمود میں کیویں پڑھاں اللہ فرمیندا اطمینان والی روح آ جا سارے رمضان وچ تو روزے رکھدا ہاویں لوگ کھانے تیرے سامنے کھاندے ہن ہن تو آ جا لوگ موبائلاں تے فلماں ویندے ہن تے تو سویرے سویرے قرآن ویندا ہاویں ہن تا آ جا لوگ بیویاں دے قدمے باندھے ہن تو ماں دے پیر چومدا ہاویں آ جا لوگ سسر واسطے گفٹ لے کے آندے ہن تو پیو دا منہ چومدا ہاویں آ جا او لوگ لاکھ روپیے وچوں زکات نہ دیندے ہن تو رمضان تو پہلے اپنے بال وچ زکات غریباں نوں چھپ چھپ کے دینا ہاویں آ جا او لوگ ٹھنڈے پانی نال تھاندے نہ ہن تے تو روزانہ ڈیلی وضو کردا ہاویں آ جا لوگ رضائیاں تو باہر نہ نکلدے ہن او تو 3 درجے دی سردی تے جا کے مسیتاں آباد کردا ہاویں آ جا لوگ تیرے امامے دا مذاق اڑیندے ہن تے پھر بھی امامہ نہ چھوڑیا لوگا تیری داڑھی دا مذاق کیتا تے پھر بھی حضور دی سنت بنائی ہوئی لوگ تینوں ملا آدھے ہن تو پھر بھی آدھا ہمیں خیر ہے اور تینوں دنیا بڑا تنگ کیتا ہے میرا بندہ آ جا اے قرآن شدہ بطا تے زبر زیرہ سب شاہ
تے خاصا رمضان او جڑے روندے بیٹھے ہو قرآن سن کے اے جعفر دا کمال نہیں تہاڈی ماں دے مقدس دودھ دا کمال ہے ماواں دے دودھ چنگے ہوویں پتر نبی دے نوکر بندے ہیں او لوگو سنو فیصل اللہ پتر دیوی اللہ فرمیدا الہ رب کے راضیہ مردیا او میں تے تیرے تے راضی ہاں او میں رب تے راضی ہوں اج قسمت نال ظفر محمود صوبیدار دے کلا تے کٹھے ہوئے ہو چٹیاں داڑیاں لے ہو تہاڈی میری زندگی تھوڑی رہ گئی ہے پھر پتہ نہیں ملو نہ ملو میرے گلاں نو ایتھے نہ رکھو ایتھے رکھو اور پتر وفا نہیں کر دے اور بیویاں وفا نہیں کر دیاں اور رشتہ دار وفا نہیں کر دے میرے محمد دی غلامی دا پٹا پا لو محمد وفا کردا ہے رشتہ دار قبر تے آندن اور یار دوست کلا تے کھانے کھا کے ٹر جاندن زہرا دا بابا جے دے ذکر چ روندا بیٹھا ہے او قبر وچ آ کے آدائی نو کچھ نہ کھو وفا کیتی کرو میرے نبی دے ذکر نال نات خان نو سنیا کرو تا او دا منہ ویکھ کے نہیں خطیب نو سنیا کرو تا او دی شہرت سن کے نہیں بلکہ حضور نو دل وچ رکھ کے میرے آقا دا ذکر سنیا کرو او عمران وفاواں وڈیاں ہوندیاں ہیں فیصل اللہ پتر دیوی میں عمرے تے جا رہا تیرے واسطے دعا کرساں خدا دی قسم ہے وفا کرو او یسنال انہاں وفا کیتی ہے آمنہ دلال یاد کرو یوسف علیہ السلام بادشاہ بن گئے مصر وچ گندم شاٹ ہو گئی آپ نے اعلان کیتا جیڑا بندہ آوے انہوں ایک 10 کلو دا بکسا دے دیو گندم دا جنہیں بچیاں ساڑیاں لینا وچ اٹا لے رہی ہیں انہیں لوگ مولانا گندم لے رہے ہیں 10 کلو تیری سونی جوانی نو سلام ہے تیری ماں زندہ ہوئے تا جعفر آڈر پیا کردائی جا کے ماں دے پیر چم لوئے اے ماما دیاں تربیت آئی تا ذکر کروانیاں ہیں سارے لائن چ لگے ہوئے ہیں ہر کسی نو 10 کلو دا پیکٹ مل رہا ہے ایک بندہ آدھا ہے میں ڈبل لونا ہے میں ڈبل لونا ہے میں ڈبل لونا ہے وہ بندے آجا تینوں 20 کلو کی میں دے گی مگر میں ڈبل کھنساں سیکٹری کھڑا ہونے کے چل تینوں بادشاہ کنے لے چلا بادشاہ یوسف سیکٹری آدھا جی نو سمجھاؤ اسی یار کسی نو 10 کلو دا پیکٹ دینے آئے یہ آدھا ہے میں نو ڈبل دے ہو آپ فرمیدن ہیں بندہ تینوں 20 کلو کی میں دے دیئے وہاں کہ بادشاہ میں تا 20 کلو لواں گا 20 کلو لواں تو کیوں لوے گا 20 کلو یا لوگا نو 10 کلو تینوں 20 کلو اور رو کے آدھا یوسف میں نو پہچانی آئی میں کون ہوں میں نو پہچانی آئی میں کون جنہیں رو رہے ہو تو انہوں کوئی نہیں بیٹھ رہے سر میں نو پہچانی آئی میں کون یوسف نبی یاد ہے 10 تو کون ہے فرمایا جنرل زلیخا تیرے ہوتے حملہ کی دہا الزام لایا تائے پنگھوڑے وچ آکھیا بچہ گوائی دے سی اوہ بچہ اللہ توڑے آنسو قبول کرے اوہ بچہ مایا ہون تیری مرضی گندم دے میں تے بھامے نہ دے میں 2 ڈبے لمڑن اے ہورن میں ہورا او جڑے رو رہے ہو میری دعا ہے رات سبو تو حضور دیدار کراول فرماون ظفر دے کلا تے آیا ہمیں تے ذکر سنیا حاجے دا میں تینو آپ دیدار کروانا آیا اللہ دے نبی سینے نال لایا
اپنے ملک دا وڈا وزیر بنا دے وڈا سر توڑی کیا بات ہے وڈا وزیر بنا دے او جڑا جھولے وچ کوئی دے او یوسف دا وزیر بن دائی ہن تو نہ بول سے میں قرآن تے ہاتھ رکھ کے پڑھ گا او جڑا یوسف دی گواہی دے یوسف دا بڑا وزیر بندا ہے او جڑا محمد نو کندھیاں تے لے کے غارے سوڑ جاوے او جڑا نانگ دے ڈنگ کھاوے جڑا عائشہ بیٹی دے تبوک دے موقع تے سارا مال دے او یوسف دا وزیر نہیں بندا او محمد دا وزیر بندا ہے سبحان اللہ جی اللہ پڑے ہاتھ سلامت رکھے جی اور یسران راضی نہ ہے نا میرا بچہ میں قربان ہو جاوا پھر ایک لائن سن لو میرا دل ہے اکھیاں دا نور ہے مدینے والا سبحان اللہ دل ہوئے نہ پڑھ لو نہیں تو میں ملتانی بندہ میں اپنا ضمیر اتھے رکھ کے اس تو داد لے لوں گا اکھیاں دا نور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا آپ بھی رو رہی ہیں ذکر بھی اچھا سن رہے ہیں آپ بھی جا کے ماں کے پاؤں چوم لینا بیٹا یہ ہم دل سے پڑھتے ہیں ہماری مجبوری ہے ہم جب ان کے نام کا کھاتے دل سے ہیں تو پڑھنا بھی تو دل سے چاہیے نا اب بغاوت ذکر سے نہیں کی جاتی میں کیا دبے ہاں سب کو کیچ کر لو اکھیاں دا نور ہے مدینے والا ایک دفعہ حق بھی جا لو اکھیاں دا نور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا اکھیاں دا نور ہے مدینے والا اللہ سیاں جڑے حق نہیں چارے چلو انہاں دی حاضری بھی ہو جاوے اکھیاں دا نور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا اکھیاں دا نور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا اللہ کا یار تو ہے سونا دلدار تو ہے اللہ کا یار تو ہے سونا دلدار تو ہے صوبیدار دی قبر کی میں منور ہو رہی ہوئے گی وہ دی روح کی میں سونی ہو رہی ہوئے گی میں جادہ پیا اللہ کا یار تو ہے سونا دلدار تو ہے اللہ کا یار تو ہے سونا دلدار تو ہے سادہ بندہ ہوں اللہ کا یار تو ہے سونا دلدار تو ہے پیارا حضور ہے مدینے والا پیارا ایک دفعہ میرے نال پڑھو پیارا حضور ہے مدینے والا اکھیاں دا نور ہے مدینے والا اکھیاں دا نور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا زعفران محمود صاحب تو لے کے یسران تک یسران تو گھن کے صوبیدار ظفر محمود دے سارے رشتہ دارہ تک تسی نہ بولے تے کو قبر تک دکھ لگے گا یہ شعر ہی بڑا پیارا ہے میں آدھا کیا پیا عظمت نبی بھی سن کے دل کو ٹھارو نعرہ رسالت آوے گج کے مارو نعرہ رسالت آوے گج کے مارو جی اللہ آپ کو سلامت رکھے ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ عظمت نبی دی سن کے دل کو ٹھارو نعرہ رسالت آوے گج کے مارو نعرہ رسالت آوے گج کے مارو کیوں گج کے ماریے مولوی کیوں گج کے ماریے کیوں تو پسینے میں شرابور ہو رہے ہیں تینوں آئے کیا میں آدھا کیا پیا نعرہ رسالت آوے گج کے مارو نعرہ رسالت آوے گج کے مارو سنتا ضرور ہے
کے پیارے آئے ہیں، رمضان میں قرآن کے سپارے آئے ہیں، اکھانا دور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا دل دا سرور ہے مدینے والا. سفیان حیدر صاحب یہ شعر آپ کی جگہ میں پڑھ رہا ہوں، میں کیا دا پیا مزہ کتنا آدھا ہے جنہی کوئی انتہا نہیں. کملی والے دا چلے دا مارا ملیا قسم خدا دی او نا خالی ولیا خدا دیو نا خالی ولیا. سبحان اللہ سبحان اللہ. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. کملی والے دا چاہے دوبارہ ملیا قسم خدا دیو نا خالی ولیا قسم خدا دیو نا خالی ولیا. دینا ضرور ہے مدینے والا دیدا ضرور ہے مدینے والا اکھیاں دا نور ہے مدینے والا. ایک کڑوی موت ہے ایک میٹھی موت ہے. کڑوی موت آئے جس طرح کانٹے کے ساتھ روئی لگی ہوئی ہو کانٹے دار جھاڑی کھینچیے اور میاں روئی کے اٹے اٹے ہو جاتے ہیں. یہ سخت موت ہے اور ایک سویٹلی موت ہے. بسم اللہ توجہ ہے بسم اللہ. آج آدھا گھنٹہ میرا ہے. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آج آگے لوگے دا کہوی نہ میں کھا جاؤں ہر صحابی نبی ہر صحابی نبی علماء اہل سنت. اچھا 12 مہینے ختم. اللہ تیری حیاتی کرے تیرے منہ میں کھانتے کھیر. ماشاءاللہ. 20 منٹ ہو رہے ہیں. توجہ ہے. بسم اللہ نہیں تو اسی یاد ہے تو اسی ہون باس چکر دے. بسم اللہ. اچھا پھر آپ کو سبحان اللہ. ایک ہے بچوں کڑوی موت. زید بھائی جی ایک ہے کڑوی موت اور ایک ہے میٹھی موت. جی الموت تحفۃ المومن. جی بسم اللہ بسم اللہ. سونا حضور کا فرمان بڑے ہیں. مولانا صاحب میں جلدی وچ پڑھ گیا میرا خیال ہے پہلے مہینے کی اجازت منگا وال پڑھا. موت مومن واسطے تحفہ. جی یہ جوید چودھری نے نہیں کہا, جی بسم اللہ. یہ خان صاحب نے بھی نہیں کہا, یہ شریف برادران نے بھی نہیں کہا, یہ اس نے فرمایا ہے جے بولن تے رب بولے. سبحان اللہ. آئے کوئی مثل نہیں کھولن دی. چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی. کیا بات ہے. اللہ تیری حیاتی کرے. میں تیرا نوکر جڑے پیر مہر علی شاہ سرکار دے نوکر نسا انہاں دے نوکر. بسم اللہ. جڑے مشائخ اہل سنت دے نوکر اسا انہاں دے نوکر. میں قربان ہو جاواں. موت مومن واسطے کیا ہے بولو. تسا بولے سو تو میں بولے سا. موت مومن واسطے تحفہ. تسی آکو چنگا بندہ ہے بچے یتیم ہو گئے موت تحفہ. عورت ساڑی جوان بچی ہے ساڑی وہ بیوہ ہو گئی تیرے واسطے موت تحفہ ہے. اوے میں نہیں ہے کیا حضور فرمایا ہے. جی کیا بات ہے. تسی یقین فرماؤ مینوں ایمان نال دسو مردہ تا ہندو بھی ہے جی مردہ مسلمان بھی ہے. میری نوکری سمجھ آگے پہ مردہ تو ہندو بھی ہے مردہ مسلمان بھی ہے. ان وجہ کیا ہے اس کو جلایا جاتا ہے اس کو دفنایا جاتا ہے. مرحبا مرحبا مرحبا. کیا بات ہے کیا بات ہے. سبحان اللہ. What is the difference between Hindu and Muslim? پلیز ٹیل مولوی بتا مجھے کیا ہے. وہ جلایا جاتا ہے وہ دفنایا جاتا ہے اس کے
بھی 32 دانت، میرے بھی 32 دانت، اس کے بھی 2 کان، تیرے بھی 2 کان، وہ بھی زمین تے ٹردا ہے، یہ بھی زمین تے ٹردا ہے، میں اپنی طرف نہیں بولدا، میں اعلیٰ حضرت عظیم البرکت کا جواب دینا۔ ہندو کی میت آ رہی ہے، مسلمان کا جنازہ آ رہا ہے، ہندو کا جڑا مولوی ہاں پنڈت تھا وہ بھی ہاں مسلمانہ نال اعلیٰ حضرت ہن چوک وچ ملاپ ہو گیا۔ وہ جڑا ہندوؤں دا مندر والا مول ہاں نا پنڈت ادھر شرارتی طبیعت آکھنے لگا اعلیٰ حضرت یہ کیا بات ہے، ہمارا مر گیا ہم اس کو جلائیں گے، تمہارا مر گیا تم دفناؤ گے، ہم جلائیں گے تم دفناؤ گے، ہم جلائیں گے تم دفناؤ گے۔ اور بندہ بن نہ سن میں نہیں مولوی آپ جواب دینا، آپ کو جواب ہی نہیں آتا۔ اعلیٰ حضرت فرمائے نہ تینوں پھر جواب میں دیواں۔ وہ کہ جی کیڑا؟ فرمایا جو گند ہو اس کو جلایا جاتا ہے، جو خزانہ ہو اس کو دفنایا جاتا ہے۔ شاباش، یہ جڑے حق جا کے داد نہیں دے رہے تو ڈر رہے کہ نہیں اگلا وزیر اعظم جعفر قریشی نہ بن جاوے۔ اللہ اکبر، سانو ضرورت ہی نہیں ہے، اساں اسیر اعظم بننا چاہتے ہیں، وہ بھی نبی دی زلف دے اسی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ وہ جڑا گند ہوے انہوں جلایا ویندا ہے، جڑا خزانہ ہوے انہوں دفنایا ویندا ہے۔ سبحان اللہ، مرحبا۔ ایمان نال دسو، ایمان نال دسو، جیڑا بندہ عمرے تے جاوے جی ہوے اتھوں دا، بسم اللہ، تسی کیا کردے ہو؟ ہار پواندے ہو؟ جی جی پواندے ہو؟ جی جی اچھا پھر جڑا لگدا ہوے وہ سینے نال بھی لاندا ہے کہ کوئی؟ جی اچھا جڑا زیادہ کلوجلی ہوے او پھر ایئرپورٹ تے بھی جاندا ہے کہ کوئی؟ جی جی کیوں جاندے ہیں جی؟ حالانکہ بندہ انگلینڈ بھی تا ویندا پیا، او دے منہ ول بھی نہیں ویکھ رہا ہے، شکر جی ہاں یو کے بھی جا رہا ہے، مانچسٹر برمنگھم کا شہر بھی جا رہا ہے، میں نے پتہ ہے میں بھی گیا ہوا نہیں رہتا تسی نہیں گئے ہوئے۔ جی بسم اللہ، میں آپ کو کیا بتا رہا ہوں، جو یو ایس اے جا رہا ہے اس کو ہار نہیں پہنا رہے، جو مدینے جا رہا ہے کیوں؟ وہ دی وجہ ہے اس کی منزل مال ہے، جو مدینہ جا رہا ہے اس کی منزل آمنہ کا لال ہے۔ کیا بات ہے، اس نے حضور کے روضے کی جالی چومنی ہے نا، اسی لیے ہم اس کو مبارکباد دینے آئے، پھر ایئرپورٹ پہ پہنچانے جائیں۔ اگلا جملہ تو میں آنکھ بند کر کے یہ سران پڑھ صاحب ہمیں بولن تو بھاوے نہ بولن، ہون جیڑا بندہ مر گیا فوت ہو گیا او دے نال کیا کیتا ہے؟ انہوں غسل بھی دیتا، جی چوپ کر گئے۔ میرا خیال ہے ملک میں جب پیٹرول مہنگا ہے تواڈے پاسے سبحان اللہ بات توجہ کرو، ہاں جی سبحان اللہ۔ وہ جڑا مر گیا، جڑا فوت ہو گیا، اس کو وہ چھوٹی قوم کا تھا، چھوٹی قوم کا، ہم نے 4 بندوں نے اسے نہلایا، جی وہ صوفی صوف نال نہاندا، ہن بڑے صاحب نال نہایا، ایویں کیا، پانی سے نہلایا، پھر بیری بھی ڈالی۔ اچھا پہلے کپڑے نہ پہندا تے ہن چٹا کپڑا، کیا بات ہے سبحان اللہ۔ جڑے بول رہے ہو میں تانوں اچھی موت تک لے کے جا رہا ہوں، میری عادت نہیں میں موضوع تو ہٹ جاواں، کوشش ہے میری میں کیا دا پیا اپنے ٹائم وچ میں نوکری کراں۔ وجہ کیا ہے جی؟ نہلایا، پہلے اودے نال بہندا کوئی نہ، اج انہوں نہلا رہے ہیں، پھر صابن بھی چنگا، پھر کلمہ بھی پڑھ رہے ہیں، تساں سونا پہ سن دیو سر۔ پھر کیا ہویا؟ پہلے وہ کپڑے پاندا نیلے پیلے، اج سفید کفن وچ، پھر پہلے اودے نال بہندا کوئی نہ، ہن جڑے ویلے انہوں چایا ہے کلو کلمہ شہادت پڑھیا ہے، ہن چودھری بھی مونڈھے تے چائی لیندا ہے، نون والا بھی، کاف والا بھی، تیر والا بھی، ٹی ایل بی والا بھی، سارے مونڈھے تے چائی لیندن، ہور تا ہور سید تھلے، امتی کندھے تے، قریشی صاحب تھلے، امتی کندھے تے، مخدوم تھلے، فیصل بندے پہنچ گئے، امتی جڑا مر گیا اتے، وزیر تھلے او اتے، وزیر اعظم تھلے او اتے، اوے میاں میت گجر خان تو پنڈی گئی ہے، اگے عارف علوی صاحب صدر آ رہے ہیں، شریعت دی بندے دا بچہ بن، رک جا رک جا رک جا رک جا، ساری سیکورٹی رک گئی کہ یہ اس کو جانے دو، ہن سوال کرو جعفر قریشی یہ کیا وجہ بنی ہے جو جالی چومنے کے
नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। एक दफा हाथ बुलंद करके नाराए हैदरी, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए रिसालत। आओ इजाजत दो 6 मिनट में बाकी बचाई बैठा। नबी के नौकर बन के जियो, जनाजा सलेमान तासीर जैसा होगा। वाह कुरैशी साहब, आप सलामत रहे जनाब। थोड़ा रह गया है पीछे। कराची विच इन्होंने बहुत बड़ा नात खान सदाया है। ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, या वारिस, या वारिस। वारिस साढ़े बहुत अच्छे दोस्त हैं। याद है ये पढ़ते थे हक उन्होंने इवें है जिवें इंटेलिजेंट दा ब्यूरो चीफ बड़ा हाथ है माशाल्लाह, अल्लाह सलामत रखे। और ये हक सर अल्लाह करे हजूर दी बारगाह में आमीन। मौत सर बड़े लोगों को आती है। मैं चलो कसीदे की सूरत बड़ी फरमाइश पूरी कर दे सा, ठीक है नहीं, नाराज ना होइएगा। ये कौन है जिन्हों मक्के वाले वेख के ना कांड कर लेंदे हैं? क्यों? बिलाल में ना पिया दरवाजे बंद कर लेंदे हैं, दरवाजे में ना बंद जेड़े वेले कीमत बनी है 1 2 3 4 5 जेड़े वेले कीमत बनी है वो फिर बिलाल नहीं रहा, सैयदना बिलाल बना। हाय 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 हाय, सुभान अल्लाह सुभान अल्लाह। हजरत उमर पाक फरमाते थे इसको सिर्फ बिलाल न कहा करो, इसको सैयदना बिलाल कहा। और कीमत क्या बनी है? कीमत क्या बनी है? 10,000 सहाबी थल्ले एक काबे की छत ते गया खड़ा। कीमत बनाओ ना, आप अपनी कीमत नहीं बनाते। मेरा ख्वाजा गुलाम फरीद फरमांदा पित्तल बनाई सोना बनसा अमला। हम सारे पित्तल ही है ना, हम सोना नहीं बन रहे। सोना उस वक्त बनेंगे जब गर्मी होंगे, रोजे रखेंगे। सोना उस वक्त बनेंगे जब आंख में हया पैदा होगा। सोना उस वक्त बनेंगे हम लोग कीमती जब हमारी जबान पे अखलाक पैदा होगा, जब दिल में नबी की उम्मत का दर्द पैदा होगा। बिलाल हाथ काला मगर दिल उसका मुनव्वर था। जेरे गले आखिरी टाइम आया है हजूर दी जाहिरी जिंदगी दे बाद जितने साल रिहा है मदीने वाल मुंह करके टुरदा। मैं शायद नहीं समझा सका, यानी रांगे शाम में छन मुंह मदीने वाले पास। कई दफा सैयदना बिलाल पाक आपके सोने चेहरे की कसम गिर पड़े। कहीं आजा तू सीधा हो के क्यों नहीं बेटा? फरमाया हम वहां देखेंगे जहां से हमें इश्क की हवा आती है। और 3 साल विच कई ईदां आईयां मगर जदन इंतकाल का टाइम आया ये है मिठी मौत। जी जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह। जेड़े वेले आखिरी टाइम आया बीवी नु आदन भलिए लोके मिसवाक लया। मिसवाक लया, घर वाली मिसवाक ले आई। दूसरी फरमाइश कीती है हुण पानी लया, मैं गुस्ल करना चाहना। तुहाडे हंजों की कसम जेड़े वेले गुस्ल कीता है। तीसरी फरमाइश कीती है ओ भलिए लोके मेरे वास्ते सुरमा लाया। सुरमा आ गया, बीवी होर हैरान। वाला दिन ओ किस्मत आली तेल लाया, मैं जरा कंघा कर दूं। जने कंघा कीता है ओ मुसलमानों मौत कैसे आए? आदिन हुण ओरे आ जड़े वेले नेड़े आई कान विच आदिन जड़ा मैं ईद वास्ते जोड़ा सिवाया ओ जोड़ा लाया। घर वाली गुस्से विच आदी वाह बिलाल 3 ईदां गुजरियां ते जोड़ा नहीं
منگیا اج عید کوئی نہیں تو جوڑا بیٹھا منگ دے بلال آدھا نہیں اج عید ہے اج عید کوئی نہیں آدھا اج عید ہے بھائی یاسین جڑے ویلے آکھی آئے عید بیوی آدھی قدر عید عید نو تاہالی 6 مہینے دیر بلال آدھا تیری عید نو 6 مہینے دیر میں نو مبارک دے میرا محمد میں نو گھنڈانا دو کیا بات ہے کیا بات ہے وہ جڑے رو رہے ہو میری دعا ہے جڑے ویلے اساں موت دے منہ وچ جاویے او جویں چنے ملازم نو او خدا دی قسم محکمے والے پھلاں نال الوداع کر دے دعا کرو جڑے ویلے موت سونی آوے اور کوئی آوے نہ آوے زہرا دا بابا دیدار کرا جاوے او میں صدقے ہوا اے جڑے ہنجو آ رہے اے میرا کمال نہیں اے صوبیدار ظفر محمود دی نیکی ہے کہیں دے جنازیاں وچ بارش آندی ہے عمران کہیں دے کلاں وچ ہنجواں دی بارش آندی ہے اپنا کوئی کمال نہیں ہوندا فرمایا آ میرے نال بے میرا محمد کریم مینوں لمن آ گیا ہے بس یہ گل کیتی ہے سیدنا بلال پاک کلمہ پڑھتے گئے روح پرواز ہوتی گئی زہرا دا بابا فرمیدہ لوگو سب سے پہلے اپنی قبر انور سے میں اٹھوں گا اور اس کے بعد میرا یار ابو بکر صدیق اٹھے گا اور میرے تے صدیق دے درمیان وچوں بلال اٹھے گا سوال کرو جعفر ہمیں بتا قبر اس کی شام میں بنی ہے حضور فرماتے ہیں میرے قدموں سے بلال اٹھے گا وہ بھی وجہ اے ہے جہاں بھی ہو محبت کا سفینہ دیکھ لیتے ہیں حقیقی جوہری فوراً نگینہ دیکھ لیتے ہیں مدینے کی یاد جب ہمیں تڑپاتی ہے آنکھیں بند کرنے میں مدینہ دیکھ لیتے ہیں